داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ آپ دا اصل نام مبارک کے علی، لیکن پوری دنیا آپ نو داتا داتا دے نا تو صرف جان دیئے۔ آپ دی کنیت ابو الحسن، آپ دے والد کریم دا نام مبارک کے عثمان، آپ دا پورا نام مبارک کے علی بن عثمان، یعنی عثمان دے بیٹے علی۔ تقریباً کوئی 8 واسطیاں نال داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دا شجرہ نسب حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دے نال ملدا ہے۔ افغانستان دے 2 محلے آئے، ایک محلے دا نام جلاب ہا، دوسرے محلے دا نام حجویرہ۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دے نانکیاں دا خاندان حجویرہ چ وسدا ہا، داد کا خاندان جلاب چ وسدا، تاں کر کے آپ سرکار نو آکھیا جاندا ہے داتا گنج بخش علی بن عثمان الحجویری الجلابی، یعنی او 2 محلیاں دی نسبت دی وجہ تو آپ سرکار نو حجویری آکھیا جاندا ہے اور جلابی آکھیا جاندا ہے۔ حجویر محلے دے آپ دے نانکیاں دا خاندان آتے، جلاب محلے چ آپ دے دادکیاں دا خاندان آ۔ القابات تے آپ دے پھر بہت زیادہ نے دنیا جان دی آپ سرکار نو قدوۃ السالکین، زبدۃ العارفین، حجت الکاملین، سند الواصلین، سلطان طریقت، برہان شریعت، گنج حقیقت، المخدوم داتا گنج بخش علی بن عثمان الحجویری ثم الجلابی رحمت اللہ تعالی علیہ۔ آپ سرکار دی بچپنے دی عمر مبارک آئی، آپ سرکار مدرسے دین دی تعلیم پڑھن واسطے حاضر ہوندے ہے۔ سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ دا دور مبارک کا، جس دور مبارک دے اندر داتا علی حجویری نے آنکھ کھول لیے، تقریباً آپ دی 10-11 سال دی عمر آئی تے آپ سرکار جس مدرسے دے اندر پڑھ دے پہ ہے او مدرسہ بھی محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ دا۔ محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ ایک باری گئے مدرسے دے اندر، پورے مدرسے دے طلباء نے اٹھ کے سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ دا استقبال کیتا، کیونکہ عادل بادشاہ دی تعظیم کرنا ہے ہر مسلمان دا فرض ہوندہ ہے۔ عادل بادشاہ، نیک بادشاہ ہوئے، ان دی تعظیم آستے کھلونا پہندہ ہے، فرض ہے۔ ہن عادل بادشاہ تے خیر رہا کوئی نہیں تے انج ساڑھے کوڑ کمینیاں دی کمی کوئی نہیں، نیک لوگاں آستے اسی ان کوئی نہیں اٹھ دے، ڈیریاں چیسی بیٹھے ہوئیے تے کوئی ساڑھا اپنا مہمان ایم پی ایم این اے آ جائے، کیونکہ یہ بادشاہ دے تھلے وزیر مشیر ہوندے نے، وہ آ جانتے انہاں واسطے اسی اٹھ کھلونے ہاں۔ جے کوئی عالم آ جائے، ساڑھا مسجد دا امام آ جائے، استاد آ جائے، سیون دے واسطے نہیں کھلوندے۔ یہ فرق ہے ساڑھے تے اس زمانے دے لوگ ہیں، وہ انہیں کامیاب کیوں ہوئے نے؟ کیونکہ انہاں فقر والی زندگی گزاری ہے، استغنا تے بے خودی اپنی زندگی گزاری ہے۔
دنیا داراں نال انہاں نوں غرض ہی کوئی نہیں۔ محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار جدو آئے مدرسے دے اندر تے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ ادو سبق پہ پڑھ دے ہے، سارے مدرسے دے طالب علم کھڑے ہو کے تے محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ دا استقبال کرن واسطے اٹھے، لیکن داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ 10-11 سال دی بچے دی عمر ہے، حساب لا لو۔ داتا علی حجویری نے آج کتاب تو اکھ چاہ کے بھی ہوتا محمود غزنوی اللہ نہیں ویکھیا، حالانکہ محمود غزنوی عادل بادشاہ ان دی تعظیم آستے اٹھنا فرضا، لیکن اللہ تعالیٰ انی ایک شان دیتی آئی اس بچپنے دی عمر اچھی، انہاں پتا کہ اساں استغناء اور بے خودی آلی جڑی زندگی گزارنی ہے، اساں انہاں دنیا دے بادشاہ تو کی لینے تے خود اس بادشاہ دے محتاج نے، اساں جو کچھ لینے اے خود محمود غزنوی ورگے اس بادشاہ دے محتاج نے، اس رب العالمین دے محتاج نے، تے سانو محمود غزنوی کی دینے ایسی اس رب کوڑو لویے جن دے کوڑو ساری کائنات ہی ہاتھ کر کے منگ دیئے۔ آپ سرکار رحمت اللہ تعالیٰ علیہ دے استاد داتا صاحب دے استاد اٹھے، آپ دے استاد دا نامہ رضوان، انہوں نے فرمایا علی بن عثمان پتر ہے ویک سامنے محمود غزنوی آیا ہے، تے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جدو انج آنکھ چاہ کے تے آنکھ بھار کے 11 سال دے بچے نے محمود غزنوی ورگے جید بادشاہ دیاں اکھاں جدو اکھاں پائیاں نا تے محمود غزنوی کڑو جھال نہیں جھلی گئی، محمود غزنوی نے استادہ نو فرمایا انہاں کیا چھاڑ دیو اس بچے نو کچھ نہ کیا کرو، اے بچہ بھی ساڑھے مدرسے دی زینت ہے، اس بچے دی وجہ نال تیا ساڑھے مدرسے دی رونق پہ وس دیئے۔ اے محمود غزنوی الفاظ بولے داتا صاحب دے بارے، تے پیر باو رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے ایک درس دیتا ہے، سبق دیتا ہے کہ جڑے دنیا تو بے نیاز ہو جاننا انہاں کسے دی لوڑ نہیں دی، ذوق ہوئے تے سنا دیاں دب کے بولو سبحان اللہ۔ سلطان العارفین فرماندے نے فرمایا جد دا مرشد سانو کا سادتڑا اتے تد دی بے پروائی ہو کی ہویا جے راتی جاگے پر مرشد جاگنا لائی ہو راتی جاگے اتے کرے عبادت دن نیندر کر سوائی ہو کوڑا تخت اس دنیا دا باہو باہو کوڑا تخت اس دنیا دا باہو اتے فقر سچی بادشاہی ہو
दाता साहब रहमतुल्लाह ताला अलैह अपनी बचपने दी उम्र दे अंदर ही इतना एक अपनी अख दे अंदर जलाल रख देने। महमूद गजनवी वर्गे बादशाह दी अख च अख पा के जदों दाता अली हजवेरी ने वेख्या, महमूद गजनवी ने फरमाया, आंदा उस्ताद जी इस बच्चे नू कुछ ना आखो, ये बच्चा साडे मदरसे दी जीनत है। आप सरकार ने जहरी इलम पढ़न तो बाद मदरसियां दे अंदर जहरी इलम पढ़न तो बाद, क्योंकि बगैर इलम तो बगैर कोई बंदा फकीर बन सकता ही नहीं। इमाम मालिक रहमतुल्लाह ताला अलैह आप सरकार ने फरमाया, आप फरमाते ने जेड़ा बंदा तसव्वुफ पढ़े लेकिन दीन ना सीखे, आप फरमाते ने ओ बंदा जिंदी के। जेड़ा बंदा दीन पढ़े ते तसव्वुफ ना सीखे, यानी जहरी इलम ते पढ़ लवे लेकिन अल्लाह दे वलियां दी सीरत ना पढ़े, फरमाया ओ बंदा फासे के गुनाहगार है। उनदा इलम ओनू किदाई दा किदाई लै जावेगा। जे ए इलम संभाल के रखने ही फिर जहरी इलम पढ़न तो बाद इमाम मालिक फरमाते ने, फरमाया जहरी इलम पढ़न तो बाद अल्लाह दे वलियां नाल ताल्लुक रखी, क्योंकि वली हमेशा सिराते मुस्तकीम ते हुंदे ने। इहदिनस सिरातल मुस्तकीम। ए दुआ करदा रवी या मौला मैनू सिराते मुस्तकीम ते चला, सीधे राह ते चलाओ। सीधा राह केड़ा है? उलाइकल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वस्शुहदाए वस्सालिहीन। ओ सीधा राह केड़े लोगां दा? सिरातल्लज़ीना अनअमता अलैहिम, या अल्लाह जिन्हां ते तू अपना इनाम फरमाए। ओ इनाम वाले केड़े लोग ने? अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन, जिन्हां ते अल्लाह अपना इनाम फरमाया। चार ग्रोह ने, चार टोले ने, चार तबके ने, जिन्हां चों अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन सारियां तो पहला अल्लाह दे नबियां दा ग्रोह है, जिन्हां ते अल्लाह अपना इनाम फरमाया। वस्सिद्दीकीन फिर सच्चियां दा ग्रोह है, जिन्हां ते अल्लाह अपना इनाम फरमाया। वस्शुहदाए वस्सालिहीन फिर शहीदां दा ग्रोह है। वस्सालिहीन फिर नेक लोगां दा ग्रोह है। ओ नेक लोग केड़े ने? ओ यही दाता अली हजवेरी वर्गे नेक लोग ने, ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी वर्गे नेक लोग ने, पीर मेहरे अली वर्गे नेक लोग ने, ख्वाजा निजामुद्दीन औलिया महबूबे इलाही वर्गे नेक लोग ने। ए दुआ कीता कर या मौला सानू इन्हां सच्चे लोगां दे राह ते चला। इमाम मालिक फरमाया जेड़ा बंदा जहरी इलम पढ़े, यानी कुरान हदीस दा इलम पढ़ लवे लेकिन अल्लाह दे वलियां दी सीरत ना पढ़े, फरमाया ओ बंदा फासे के गुनाहगार है। हो सकता है उनका इलम नू लैके किदई होर दा होर टुर जाए। जदों अल्लाह दे वलियां दे राह तो हटेगा तां करके ते सुन्नी सच्चे ने, इन्हां दे आलिम भी सच्चे ने। ए कुरान हदीस जदों भी पढ़ के बयान करते ने, ए ओवें मसला बयान करते ने जिवें पीर बाऊ समझा के गए ने। ए ओवें मसला बयान करते ने जिवें अल्लाह दे वली समझा के गए ने। ते जेड़ा बंदा तसव्वुफ पढ़े, कुरान हदीस दा इलम ना पढ़े, सीधा जाके अल्लाह दे वलियां दी सीरत पढ़े, इमाम मालिक फरमाया ओ बंदा उंजी जिंदगी के बेदीने जै दीन पढ़े ही नहीं। बड़े बड़े थे साडे कोल भी वलियां दे घरों ने जिन्ना दीन ते नहीं पढ़िया, लेकिन वलियां दा नाम इस्तेमाल करके, वलियां दा नाम लै लैके अपने उन्हें टुक्कर पानी चलाए हुए ने। इहो जिहा वली कदी हो नहीं सकते। रब दी बारगाह दे अंदर वली ओही मकबूल होने
جڑا ظاہری علم دا بھی عالم ہووے باطنی علم دا بھی عالم ہووے یعنی حضور دے زبان دا بھی وارث ہووے حضور دے سینے دا بھی وارث ہووے حضور دے دل مبارک دا بھی وارث ہووے ایک حضور دی قال ایک حضور دا حال قال جڑی ظاہری طور تے نبی سرکار جڑا کلام کردے نے انہوں قال آکھیا جاندہ ہے ایک نبی دا علم مبارک کے ایک نبی دا عرفان مبارک کے نبی دا ظاہری علم اون دے وارث عالم بندے نے نبی دے حال دے وارث اللہ دے ولی بندے نے تے جدو بندے دوویں صفتاں اکٹھیاں ہو جان بندہ ظاہری عالم بھی بن جاوے اللہ دے ولیاں والا حال بھی اون دے کولو آ جاوے پھر سمجھیا جے رسول اللہ دے سیدھے راہ تے چلیا امام مالک بھی یہی دسنا چاہندے نے فرمایا ظاہری علم پڑھے لیکن باطنی علم نہ پڑھے ولیاں دی سیرت نہ پڑھے فرمایا وہ بندہ فاسق ہے اگر ومن تصوفا تصوف پڑھے ولم یتفقہ لیکن دین نہ سکھے فقد تزندقا او بندہ زندگی کے تے جنہیں ظاہری علم میں پڑھیا باطنی علم میں پڑھیا فقد تحققا امام مالک فرماندے نے جڑا ظاہری علم میں پڑھ لوے باطنی علم میں پڑھ لوے اللہ اس بندے نو توڑ چاڑ چھڑ داوے ظاہری علم پڑھنا باطنی علم پڑھنا داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ ظاہری علم دی تکمیل کرن تو بعد آپ سرکار مرشد کامل دی تلاش آستے نکلے آپ دے مرشد مبارک دا نام ہے ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ تعالیٰ علیہ داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دی بیعت مبارک فرمائی داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ خود اپنے پیران دی ایک کرامت بیان فرمائیے آپ فرماندے نے میں ایک باری گیا اپنے پیران دے نال دمشق دے سفر تے ملک شام دمشق دے سفر تے سی گئے داتا صاحب فرما رہے نے میں اپنے پیران دے نالا رستے دے اندر سانو بارش آئی سارے دے کپڑے گلے ہو گئے جتیاں کیچڑ دی وجہ تو ایٹوئے کھڈے دی وجہ تو ساڑیاں جتیاں خراب ہو گئیاں لیکن جدو اسی اپنی منزل تے پہنچے ہاں میری نگاہ پئی اپنے مرشد کریم دے کپڑیاں تے میری نگاہ پئی مرشد کریم دے جوڑیاں تے جدو میں ویکھیا نالے سارے مریداں دے کپڑے گلے نے ساڑے مرشد کریم دے کپڑے خشک نے میں محسوس کیتا حساب لا لیا فرمایا غلط جگہ تے نہیں پہنچیا اے علی بن عثمان اس کامل مرشد دا بیعت تو آئے جڑا تینو توڑ خالق تک لے کے جاوے گا توڑ رب دی بارگاہ تک لے کے جاوے گا ہن آپ سرکار ظاہری اور باطنی دوویں علم پڑھن تو بعد ظاہری پہلا مدارس دے اندر پڑھیا باطنی اپنے مرشد کریم دے کول پڑھن تو بعد آپ دے مرشد کریم نے آپ دی ڈیوٹی لائی انہاں فرمایا اے علی بن عثمان ہن جا افغانستان چھڑ دے افغانستان آپ دی ولادت ہوئی مرشد کریم نے فرمایا جا ہن اے اپنا وطن چھڑ دے لاہور شہر نو ہندوستان دے اندر تیری ضرورت ہے جاؤ تھے دین دی تبلیغ کر آپ سرکار اپنے مرشد کریم دی خدمت کر دے رہنے کیونکہ تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں سے دب کے بولو سبحان اللہ اے بادشاہاں کڑو نہیں فیض لبدا اے فیض جدوں بھی لبدا ہے اللہ دے ولیاں کڑو لبدا ہے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ ظاہری اور باطنی علم پڑھن تو بعد لاہور شہر دے اندر تشریف لے کے آئے آپ سرکار نے اپنے مرشد کریم نو عرض کیتی حضور اوتھے میرے پیر بھائی نے میرا حسین زنجانی رحمت اللہ تعالیٰ علیہ لاہور میرا دی کھوئی والا پیر
او داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے پیر بھائی سن او پہلے مرشد کریم دے حکم تے لاہور آئے سن جدو داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نو مرشد کریم نے اجازت فرمائی فرمایا ہن دوڑی لاہور ڈیوٹی ہے تساں جا کے اتھے لوگاں نو دین دسنے دین دی تبلیغ ہن تساں جا کے کرنی ہے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار عرض کر دینے حضور اتھے تے میرے پیر بھرا میرا حسین زنجانی نے مرشد کریم نے فرمایا تسی جاؤ داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ راوی دے کنارے تے پہنچے نے سامنے ایک جنازہ لگاؤں دے اجے داتا صاحب لاہور پہنچے نے راوی دے کنارے تے سامنے جنازہ لگاؤں دے لوگاں کڑو پوچھ دے نے فرمایا کندہ جنازہ ہے لوگاں دسیا میرا حسین زنجانی دا جنازہ ہے کیونکہ پچھو مرشد کریم جو حکم فرمایا سی میرا حسین زنجانی دا وقت آگیا مرشد اوے جڑا دل دے حال جان دے فرمایا اونا دا وقت آگیا ہن لاہور شہر دے اندر جا کے تساں دین دی تبلیغ کرنی ہے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جدو لاہور راوی دے کنارے تے پہنچنے سامنے جنازہ لگاؤں دے لوگاں کڑو پوچھیا فرمایا کندہ جنازہ ہے لوگاں دسیا میرا حسین زنجانی دا جنازہ ہے آپ سرکار نے چار پائی نو کندہ دیتا داتا علی حجویری نے دفنا کے آپ سرکار واپس آ گئے لاہور راوی دے کنارے تے آپ سرکار نے ڈیرہ لا لیا اس تو اگے پھر مشہور کرامتاں تساں سنیاں نے او جڑا مائی دودھ لے کے آئی تے جڑے جوگی دے سرچ آپ سرکار نے اپنیاں جتیاں ماریاں سن او بھی تھلے آیا اے بڑیاں مشہور کرامتاں نے آپ سرکار آ کے بھاٹی دروازے دے کول ڈیرہ لایا اے بھٹی قوم جڑے نے انہاں نو ایمانی داتا علی حجویری دی وجہ نال نصیب ہویا ہے بھٹی لاہور دے اندر وسدے ہوندے سن بھاٹی دروازے دے نال داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دا جدو شورا ہو گیا چارے پاسے آپ سرکار دی شہرت پھیل گئی لاہور دے لوگ اکٹھے ہو کیا ہے داتا علی حجویری دے کول آکے داتا صاحب نو آندے نے اس بھاٹی دروازے دا نام حجویری دروازہ ہونا چاہی دے داتا علی حجویری دے نا تو وہ آپ سرکار نے منع نہ فرمایا انہا حجویری دروازہ رکھ دیتا بھٹی سارے اکٹھے ہو کیا ہے داتا صاحب دے کول آکے آندے نے بابا تو کون نے اپنے نا تے دروازے دا نا رکھنا لائے تھے تے ساڑی قوم خطری سن اودو تک داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے انہوں نے منع نہیں فرمایا جاؤ تسی اپنے دروازے دا نام اپنے نا تے رکھ لو انہاں پھر بھاٹی دروازہ ان دا نام دوبارہ رکھیا جدو داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دے کول آئے نے آپ سرکار نے ایک واری نگاہ چاہ کے جو ویکھیا ہے سارے بھٹیاں نو رسول اللہ دا غلام بنا چھڑیا وے سارے بھٹیاں نو کلمہ پڑھایا داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ سارے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے قدمہ دے اندر آکے ڈگے انہاں کلمہ پڑھیا اسے بھاٹی دروازے دا نام آج پھر حجویری دروازہ ہے داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دی کرامت لاہور ادو تک خطریاں دے قبضے چا لاہور دا جڑا گورنر لاہور ادو او بھی خطری سی انہیں جدو ویکھیا چواں پاسے داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دا شورا ہو گیا آپ سرکار دا ہر پاسے نام وجدہ ہے لوگ مسلمان ہندے جاندے نے انہیں خطریاں نے گورنر جڑا لاہور دا اس وقت گورنر سی سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ دے پتر مسعود کوڑوں لاہور دا علاقہ جنگ کر کے کھویا سی گورنر لاہور نے اپنے نال دے سنگیاں نو وزیران نو جڑے تھلے چمچے کڑچے ہوندے نے انہاں نو جا کے مشورہ دیتا انہاں نو آکھیا اے جڑا بابا لاہور دے کنارے تے بیٹھا ہے جدو تک اے بیٹھا رہے گا لوگ مسلمان ہوندے جان گے لوگ تے کلمہ پڑھنا شروع کر گئے نے جاؤ اس بابے نو جا کے آکھو ایتھوں اگاں پیچھے ہو جاوے او وزیر سارے اکٹھے ہو کے داتا علی حجویری دے کول آئے گورنر لاہور دے حکم تے داتا صاحب نو آندے نے بابا گورنر لاہور دا حکم ہے اے تھوٹ جا گورنر لاہور بھی کوئی نکا بندہ نہیں محمود غزنوی دے پتر کوڑو لاہور کھو کے انہیں فتح کیتا ہے داتا صاحب دے کوڑ آئے آپ سرکار فرماندے نے فرمایا تسی میں نو لاہور راوی دے کنارے تو اٹھانا ہے ہو
تانوں پتہ ہی نہیں فقیر جتھے ایک واری ڈیرا لا لیندے نے اللہ دے فقیراں دا مزار بھی اس جگہ تے بندا ہے اللہ دے فقیراں دا مزار بھی اس جگہ تے بندا ہے ہن میری تے اٹھن والی گل کوئی نہیں جاؤ تسی جا کے واپس گورنر لاہور نو دسو اپنا کوئی ہیلا چارہ کوئی وسیلہ ہے تے وس لا لوے گورنر لاہور نے حکم دیتا انہیں آکھا ہے بابے دی کلی نو اگلا دیو ساڑ دیو بابے دی کلی نو پرانے دورے چا لال ٹینہ ہوندیاں یا ہاتھ پھاد کے لوگ راتی سفر کر دیا ہے انہوں لال ٹینہ واہ ساریاں لیاں پرالی انہوں تھوڑی جی اکٹھی کیتی پرالی تیار کر کے او بابے داتا علی حجویری دی جھگی دے نالنج رکھ کے پچھوں نہ آگ لائی داتا علی حجویری دی کلی نو آگ داتا صاحب دی کلی نو لائیے پیشان نگاہ چاہ کے ویکھیائے آگ گورنر ہاؤس چ لگی پئیے اے میرا داتا علی حجویری سرکار دی کرامت سی گورنر لاہور آیا داتا حجویری دے کول آکے آندہ ہے بابا تیری کلی کیوں نہیں سڑی آپ فرماندے نے اے تے فقیر دی کلی تسی اے تھے آگ لا رہے ہو فقیر دی کلی نو جہنم دی آگ بھی نہیں ساڑ سکتی فقیر دی کلی نو فرمایا دوزخ دی آگ بھی نہیں ساڑ سکتی متے دوڑے ذہن دے اندر ایک گل ہوئے کہ فقیر دی کلی نو تسا ساڑ لینے اے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی کرامت آپ سرکار دیئے میں کرامت سن دیا آپ دے کول دور دراز تو طالب علم پڑھنا آگئے داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ میں پہلو تعارف کرا گیا داتا علی حجویری کوئی جاہل پیر نہیں کیونکہ بغیر علم تو بندہ پیر بانی نہیں سکتا علم تو بغیر جنہ چر شریعت دا علم نہ ہوئے اونی دیر تک بندہ پیر بنن دے قابل ہی نہیں پیر بنن دیاں 4 شرطاں دے وچوں جویں نماز دیاں شرطاں وچوں پہلی شرط طہارت ہے جے پاک ہویا نماز ہونی ہے پاک نہ ہویا نماز نہیں ہونی ایویں پیر دیاں 4 شرطاں وچوں پہلی شرط ہے او پیر صحیح العقیدہ سنی عالم ہوئے جے عالم ہوئے تاں پیر بن سکتا ہے بغیر علم تو کدی پیر نہیں بن سکتا تاں کر کے سلطان العارفین فرماندے نے فرمایا علم باج جو فخر کماوے کافر مرے دیوانہ ہو سیوریاں دی کرے عبادت روے اللہ کھڑوں بیگانہ ہو غفلت تو نہ کھلے پردے اتے دل جاہل بت خانہ ہو میں قربان تنا تو باہو باہو میں قربان تنا تو باہو جنہ ملیا یار یگانا ہو بغیر علم تو بھی کدی بندہ کو درویش بنے ہون باویں بندہ لاکھ واری دعوے کر لوے جنہ ساری زندگی بہ کے مسلیاں تے پڑھے ہی نہیں رسول اللہ دے دین نو جنہ قرآن سمجھے ہی نہیں جنہ رسول اللہ دے فرمان نو سمجھے ہی نہیں او بھاویں لاکھ واری ہون کوئی دعویٰ پیا کرے
ولایت ساڈے کول ہے، اساں بڑی ولایت پڑھی ہے، اساں فلانے ولی دیاں ساریاں کتاباں پڑھ چھڑیاں نے، تہاڈا اپنا نظام ہے تسی پڑھ سکتے ہو، لیکن امام مالک رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دا فتویٰ میں پہلے سنا گیا، آپ سرکار نے فرمایا جیڑا بندہ دین نہ سکھے، من تصوف ولم یتفقہ، جیڑا بندہ دین نہ سکھے تے نیرا اللہ دے ولیاں دیاں کتاباں پڑھ لوے فقد تزندہ کا فرمایا وہ بندہ بے دین ہوندا ہے، جن دین دی سمجھ نہیں، جیڑا حلال حرام دی تمیز ہی نہیں کر سکتا، جیڑا قرآن حدیث اور اولیاء دے اقوال دا ٹکراؤ آپس ایک نہیں برداشت کر سکتا، جنہیں انی تمیز ہی نہیں، فرمایا اس کی ولایت کرنی ہے، ولایت وہ بندہ کرے جیڑا رسول اللہ دے قال دا بھی وارث ہوئے، رسول اللہ دے حال دا بھی وارث ہوئے، رسول اللہ دی زبان دا بھی وارث ہوئے، دل دا بھی وارث ہوئے، جدو سرکار دے قال دا بھی وارث ہوئے گا، حال دا بھی وارث ہوئے گا، وہی بندہ سچا اللہ دا ولی بن سکتا ہے۔ ولایت ہے میں لب جاندی ہے، ولایت بھی اونا لوگاں نو لب دی ہے جنہ پہلو ظاہری علم پڑھے آیا ہوئے، پھر اللہ دے ولیاں دی سیرت نو پڑھے ہوئے، اور یاد رکھنا اللہ دے ولیاں دی سیرت نو بندہ پڑھے لیکن دین نہ پڑھے او زندگی کے، تے جیڑا خالی دین پڑھے تے اللہ دے ولیاں تو نسے تے اگاں لوگاں بھی نساوے تے جیڑا آکھے داتا صاحب تے شرک پہ ہوندہ ہے، او بھی فرمایا کوئی بندہ کامیاب نہیں۔ امام مالک نے فرمایا جیڑا بندہ دین پڑھے تے تصوف نہ پڑھے او فاسق ہے، جیڑا تصوف پڑھے تے دین نہ پڑھے او زندگی کے کامیاب۔ امام مالک نے فرمایا او سی ہونا ہے جیڑا رسول اللہ دے ظاہری علم دا بھی وارث ہوئے، رسول اللہ دے باطنی علم دا بھی وارث ہوئے، اس بندے کامیاب ہونا ہے۔ داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ سرکار دیاں دوہاں وراثتاں دے وارث علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ تعالیٰ علیہ پروفیسر مسعود اپنی کتاب دے اندر لکھیا، داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دی سیرت طیبہ تے کتاب لکھی پروفیسر مسعود نے، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی سیرت تے کتاب لکھ دیا۔ علامہ اقبال کو نے ایک باری سوال کیتا پروفیسر مسعود نے، یا کسے بندے علامہ اقبال کو سوال کیتا، اسا کیا علامہ اقبال دسو جی دوان پاکستان بنان دا خیال کیویں آیا، دوڑے ذہن دے اندر ایک گل کیویں آئی کہ سانو علیحدہ اپنی ریاست بنانی چاہی دیئے، تے علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے فرمایا خیال کیویں نہ ہوندا، سویر دی نماز ہی داتا علی حجویری دی چوکھٹ تے پڑھی دیئے، اوے داتا صاحب دا صدقہ ہے جڑا پاکستان سانو لبا ہے، یہ تو داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دی وجہ نال سید حجویر مخدوم امم، آپ سرکار مرکد او پیر سنجر راہ حرم، ایک خواجہ اجمیری سرکار کو پوچھو جنہاں نو فیض لبا۔ علامہ اقبال فرماندے نے فرمایا داتا علی حجویری دا مزار خواجہ معین الدین چشتی اجمیری واسطے اتنی ایک حیثیت رکھدا ہے جتنی مسلمانہ واسطے بیت اللہ شریف کعبہ اللہ دا گھر جی میں مسلمانہ واسطے ایک حیثیت رکھدا ہے، ایویں معین الدین چشتی اجمیری واسطے داتا علی حجویری دا مزار حیثیت رکھدا ہے۔ جنہاں سمجھ آئیے ہولی ہولی بولو سبحان اللہ۔ داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ کو عام شخصیت داتا صاحب دی، آپ سرکار داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جڑے بندے آندے نا داتا صاحب تے شرک ہوندا ہے، لوگوں تے سجدے کردے نے مشرک نے، انہاں واسطے جواب داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار دے تھلے نا ایک انگریز دی قبر ہے، اے انگریز نواں مسلمان ہویا تے مسلمان ہو گیا، انہاں بیلیاں دے ہتھوں ہے جڑے بستے پا کے نہیں پھر دے تے مسیتاں ترائے دے آ کے باندھے نے، جنہ دی ساری زندگی دی نماز ہی ہے جنہیں سدھی ہوئی ترائے دے وہ بیٹھے رہندے تے 10 دے نماز دے رہندے نے، 50 60 سال ہو گیا جنہ دی نماز ہی نہیں سدھی ہوئی، جنہ ساری زندگی رسول اللہ دی سیرت بیان کیتی نہیں، ترائے دے مسیتی رہندے نے، ایمان نال دسیا جے ساری زندگی دوانوی ہوگی سن دیاں، کدی انہاں دے منہ تساں رسول اللہ دی تعریف سنی ہوئے، کدی انہاں دون دسیا ہوئے سرکار دا چہرہ مبارک اینا سونا، کدی انہاں دون دسیا ہوئے سرکار دے ہاتھ مبارک ایڈے سونے ہے، کدی انہاں دسیا ہوئے رسول اللہ دیاں زلفاں مبارک ودوہا ایڈیاں سونیاں زلفائیاں، کدی انہاں دسیا ہوئے سرکار دے ابرو مبارک کی ہو جائے، کدی انہاں دسیا ہوئے رسول اللہ دے دند مبارک کی ہو جائے، جنہ ساری زندگی رسول اللہ نال پیار پائے نہیں انہاں کیویں سمجھ آوے نبی سرکار دی، انہاں دے ہتھوں انگریز ہو گیا مسلمان تے انہیں قرآن پڑھیا، مسلمان جدو ہویا قرآن پڑھ دا رہا، حضرت سلیمان علیہ السلام دا جدو انہیں واقعہ پڑھیا نا
با آصف بن برخیا ملکہ بلقیس دا تخت لیاندہ 40 گز لمبا 40 گز چوڑا تے 40 گز اچھا جدو انہیں قرآن چے واقعہ پڑھیا نا تے ان دے ذہن چے خیال آیا بھئی یار اے کیویں ہو سکتا ہے اون مسلمان ہونا دے ہتھ ہویا جڑے کرامات دے منکر آئے جڑے اللہ دے ولیاں نہیں مندے اس جدو قرآن پڑھیا پڑھدا رہا تے ان دے ذہن دے اندر خیال آیا بھئی 40 گز اچھا تخت ہوئے 40 گز لمبا ہوئے 40 گز چڑھا ہوئے تے آصف بن برخیا کیویں دعویٰ کر سکتا ہے حضرت سلیمان علیہ السلام دے سامنے پہلو قال انی عفریت من الجن انا آتیک بہی قبل ان تقوم من مقامک پہلو ایک جن حضرت سلیمان علیہ السلام دی کچہری دے اندر بولیا بڑا وڈا جن انہیں آکھیا دھوڑی ہے محفل برخاست ہون تو پیڑا پیڑا میں او ملکہ بلقیس دا تخت لے آواں گا وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ جن نالے بھی دسیا ہو سکیا میں تخت بھی لے آواں گا محفل برخاست ہون تو پیڑا پیڑا تے اے بھی پکی پیڈی گالے ہیں بھی میں بڑا امانتدار پاکستان دے حکمرانہ خیانت نہیں کران گا بہار شاہ لے کے تینان دے کلون جی ناس جاواں سمجھ آئیے تو بولو سبحان اللہ اس آکھیا جی میں خیانت آڑا بھی نہیں مطلب سمجھو میں کہ کوئی خیانت کرنی ہے کوئی ان دے وچوں سونا لا لینا ہے یا ہیرے جواہرات را لینے حضرت سلیمان علیہ السلام نو جن آکھیا وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ ایک تے دوڑی محفل برخاست ہون تو پیڑا پیڑا میں او تخت لے کے آواں گا تے پکی پیڈی گال پہ کرنا ہے ہمیں میں امانتدار حضرت سلیمان علیہ السلام نے فرمایا نہیں میں نے اندے تو بھی پیڑو چاہی دے ایڈی لیٹ نہ میں نہیں چاہی دا ملکہ بلقیس ساڑھے کڑھون دی پئیے تے ان دے پہنچن تو پیڑو پیڑو میں چاہی دے محفل برخاست ہون تو پیڑا پیڑا تے ملکہ بلقیس بھی آ جانا ہے او سونا ہے گفتگو ہونی ہے پھر اس جانا ہے تے ان دے تو بعد تو سلیاؤ گے تے نظام تے بڑا خراب ہے اوتھے ایک اللہ دا ولی بیٹھا ہے حضرت سلیمان علیہ السلام دے زمانے دا جنہ دا نام آصف بن برخیا او اٹھے تے آپ سرکار فرما دینے قال الذی عندہو علم من الكتاب انا آتیک بہی قبل ان یرتد الیک طرفک آصف بن برخیا حضرت سلیمان علیہ السلام نو آندنے سونیا جے تیرا حکم ہوئے محفل برخاست ہونا تے بڑی دور دی گالے دھواڈی آنکھ جھمکن تو پیڑا پیڑا بلقیس دا تخت میں جناب سلیمان دے دربار چلے آواں دھواڈی آنکھ جھمکن تو پیڑا پیڑا اچھا اندے بھی راز ہے اس حضرت آصف بن برخیا نے کیوں فرمایا دھواڈی آنکھ جھمکن تو پیڑا پیڑا اے کیوں نہیں آکھیا میں اپنی میری آنکھ میرے اختیار ہے میں بامیان کر کے ادھا گھنٹہ بیٹھا رہا میں نہ کھولے تو میرے اختیار ہے حضرت آصف بن برخیا نے فرمایا حضرت سلیمان علیہ السلام نو دواڈی آنکھ جمکن تو پیڑا پیڑا تسی یہی نہیں کرو تو تخت دواڈے سامنے ہوئے گا حضرت آصف بن برخیا نے حضرت سلیمان علیہ السلام نو عرض کی تھی دواڈی آنکھ جمکن تو پیڑا پیڑا ملکہ بلقیس دا تخت دواڈے کوڑ ہوئے گا انگریز جدو ایک قرآن دے وچ واقعہ پڑھیا تے وہ بڑا حیران ہو گیا حضرت آصف بن برخیا نے تلیاں دا تساں اگے واقعہ کئی باری علماء کو سنیا ہے جدو انگریز وہ پڑھیا نا قرآن چے واقعہ تے ہن بڑا حیران آ 40 گز لمبا 40 گز چوڑا تے 40 گز اونچا ایڈا وڈا تخت آنکھ جمکن تو پیڑا کیویں آ سکدا ہے ہن او مسلمان ہویا ہے اوناں بیلیاں دی ہتھی جڑے اللہ تعالیٰ دے ولیاں دے منکر آئے او انگریزی او نبیلیاں دے نال لگا داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار شریف دے کولوں تے اس جدو ویکھیا داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار تے لوگ ہی لوگ نے تے اوتھے فقیر دے کول ہمیشہ فقیر دا آستانہ وسط ہی رہندا ہے جدو اس انگریز ویکھیا تے اس آکھیا یار ایتھے کی ہوندا ہے انہاں آکھیا جی ایتھے شرک پہ ہوندا ہے انگریز آکھیا یار بڑی حیرانگی والی گل ہے میں ساری زندگی شرک وچ گزار کے ہیں شرک دی تے بو ہی بڑی بھڑی ہوندی ہے تے ادھر تے خوشبوواں ہوندیاں پیاں اس آکھیا میں ساری زندگی مشرک رہا تو میں نے پتہ ہے شرک دی بہت کڈی عجیب ہوندی ہے میں ویندا پیا اس بابے دے دربار تو خوشبوواں پئی ہوندی انہاں کہ نا ادے نہ جاویں ادے ٹر گئے تو موڑ مسلمان ہو جاسے دا او انگریز آکھیا نہیں یار ایک باری جان تے دیو او داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے مزار تے جدو انگریز آیا نا تے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ ظاہری بات ہے آپ سرکاری اپنی قبر مبارک کی چوٹ کے سامنے آئے سفید ریش بزرگ داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نے جدو انگریز ملیا نا تے آپ سرکار نے فرمایا سنا سجنا
ٹھڈا لینے کے تتا اس آکھیا جی جڑے علاقے چویا ساڈا علاقہ تے ٹھڈا ہے تسی کو گرم شے پوا دیو داتا صاحب رحمت اللہ تعالی علیہ پیچھے ہاتھ ودایا نا تے پیالی دے وچ چاہ لیا کے دتی جدوں اس پیالی ویکھی نا تے بے ہوش ہو کے زمین تے کوئی نہیں سمجھ آئی دب کے بولو سبحان اللہ اس پیالہ ویکھیا نا تے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیا بعد جدوں ہوش آیا نا تے او نال دے بیلیاں پوچھیا انہاں آکھیا کی ہوئی تم واہ ٹائم بے ہوش رہے کوئی مسئلہ بن گیا ہو سکے یار اے دل بعد دساں دا دسو بابا کدے انہاں کہ او تے پتہ نہیں تے ساڈے سامنے ہی آیا تے پیالی چاہ دی دتی نے تے او پتہ نہیں کدے گئے نے کوئی پتہ ہی نہیں ہو سکے یار میرا اسلام دے اوتے ایک بڑا وڈا اعتراض با آصف بن برقیہ او تخت کیویں لیاندا 40 گز لمبا 40 گز چوڑا تے 40 گز اونچا آج او اعتراض او بابا دور کر کے گیا ہے جیڑی پیالی چاہ دیتی ہے پیالی تے میرے گھروں لندن ہی چو لے کے آیا ہے داتا علی اجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار ہو نے ولیاں دی کرامت تے او بندہ مننے فلسفی یا سائنسدان تے نہیں کرامات نو من سکتا اور ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ ہے کرامات الاولیاء حق ساڈے عقیدے دی کتاباں وچ لکھیا ہے اللہ دے ولیاں دی کرامت حق ہوندی ہے علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے بڑی سونی گل کیتی اور داتا علی اجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دی اپنی کتاب کشف المحجوب ان دے چاپ سرکار نے لکھیا آپ فرماندے نے جے کسے بندے ساریاں تو کائنات وچ وڈا صوفی تے درویش ویکھنا ہوے تے سیدنا صدیق اکبر نو ویکھ لوے اونچی بولو سبحان اللہ صوفی او نہیں ہوندا بجڑا ایک تھاں تے بیٹھا رہے پیچھے بھی میں ایک گل سنائی آئی حضرت فضیل بن عیاض دی انہاں کول کو بندہ آیا نا تے اس آکھیا بھئی ایک بزرگ نے ہو تو سارا دن عبادت ہی کر دے رہا تے آپ سرکار نے حضرت فضیل بن عیاض نے خط لکھیا آپ سرکار نے فرمایا ہے خط میرا اس صوفی نو دے آوے جدو انہاں پڑھیا تے انہاں فرمایا جے تین پتہ لگ جائے نا جیڑا سواد جہاد کرنے چے تیری عبادت اس جہاد دے سامنے انج لگے جویں بچیاں دا کھیڈ ہوندا ہے جیڑا سواد جہاد وچ ہوندا نا صوفی او نہیں ہوندا بجڑا مصلی دھر کے اندر بیٹھا رہے داتا علی اجویری فرماندے نے صدیق اکبر کائنات سارے تو وڈا صوفی ہے جن سرکار اپنے مصلی تے کھلا رہا ہے سرکار دے جان تو بعد جڑے خلیفہ اور جانشین بنے نے وہ کائنات سارے تو وڈا صوفی ہے باصفا صدیق اکبر ہے تے حضرت عمر آئے نا سرکار دے وصال تو بعد سیدنا صدیق اکبر سرکار دے کول حضرت اسامہ بن زید دا لشکر حضور نے روانہ فرمایا آپ سرکار دا وصال ہو گیا حضرت عمر نے رسول اللہ دے وصال تو بعد صدیق اکبر نو عرض کی تھی حضرت اسامہ بن زید دے لشکر نو واپس بلا لو موقع جنگ والا نہیں تے ماں نے انہیں زکات جنہ زکات دا انکار کر دیتا انہاں نال وی جنگ کرن دا ارادہ ایک بار ترک کر دیو تے سیدنا صدیق اکبر سرکار وڈا صوفی کائنات دا سارے تو وڈا صوفی آپ سرکار نے فرمایا نہ تے میں لشکر اسامہ واپس بلا سکنا جس لشکر نو سرکار روانہ فرمایا ہے صدیق اکبر کون ہوندا اس لشکر نو واپس بلاوے تے اے جڑے زکات تے منکر بنے نے جے تہاڈا ذہن اے ہوے نا صدیق اکبر انہاں نال جنگ دا ارادہ ترک کر دیوے تے آپ سرکار نے فرمایا جیڑا بندہ سرکار دے دور وچ ہوٹھ تے رسی دیندا ہن ہوٹھ دے وے تے رسی نہ دے وے صدیق